تے ضرور جاواں گا میں گل کوئی ضرور کراں گا نبی پاک علیہ السلام منبر تے بیٹھ گئے اللہ دے پیغمبر نے ایک خطبہ پڑھیا ہے تے نبی پاک ٹائی مار کے رون لگ پے نے نبی پاک دے صحابہ بھی رون لگ پے نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیو ایک وقت سی تسی مینوں پتھر مار دے سو کوئی بندہ میرا ساتھ دیندا سی اوندا نام ابو بکر صدیق ہے تسی مینوں گالیاں کڈ دے ابو بکر میرا ساتھ دیندا تسی مینوں پتھر مار دے ابو بکر میرے حصے دے پتھر کھا لیندا اج ابو بکر دا دل کیوں دکھایا جاندا ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا گل اس دکھ اس چیز دا ہے ابو بکر صدیق صلح دا پیغام لے کے گیا ہے تے رد کیوں کیتا گیا ہے فیصلہ بادیا یہ نبی پاک دے صحابہ نے انہاں دے جیب اندر جنت دے ٹکٹ نے آپس اندر ناراضگی ہوئی ہے صلح دا پیغام رد کیتا ہے نبی پاک دے چہرے دا رنگ ہی بدل گیا ہے دس نام میری تیری کی اوقات ہے آج تیرے بوے تے تیری بہنا ہے آج تیرے بوے تے تیرا پرا صلح دا پیغام لے کے آئے تے رد نہ کریا کر اے نہ کیا کر ایک مطلب تو آیا ہے اے نہ کیا کر میری دولت بیچ کے آیا ہے نہیں نہیں وہ تے اللہ دا ڈر لے کے آیا ہے اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَالُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا واعظ خوش الحان قاری القرآن مقرر ذی شان حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب کو وہ مائک پہ تشریف لائیں اور آپ کے سامنے خطاب فرمائے حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ دن وانگو روشن راتانے آواز کھولو یار آواز نہیں ہے بالکل دن وانگو روشن راتانے کڈا سونا کردار نبی دا میاں عمر تیرا رب رکھا تم کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکاں مار دائیں ہر ہر لشکار نبی دا اس دن نو چیر کے سٹ دئیے جس دل وچ پیار نہیں نبی دا مختصر حمد و صلاۃ تو بعد توجہ میری طرف خود رہا کیونکہ محفل کوئی عام محفل نہیں یہ قرآن و سنت دی محفل ہے تے نبی پاک دی شان دی محفل تے تسی توجہ نال بیٹھو ادب نال بیٹھو اللہ تہاڈا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے اور میں دعا کرنا جنہ ساتھیاں نے یقین کرو کہ دل خوش ہویا ہے اس موقع تے پروگرام رکھیا ہے اللہ اس جوڑے تے اپنی خاص رحمتہ نازل فرمائے تے جتنے تسی آ کر کے بیٹھے ہو اللہ تہاڈا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے
जिन्ने भी साथी मेहमान तशरीफ लैके आए ने, जिथों जिथों भी आए ने, अल्लाह हर बंदे दी एक एक मिनट दी मेहनत कबूल फरमाए। हाजी राशिद साहब अगे गुजारिश है कि इत्थे आ जाओ स्टेज ते। हाजी राशिद मदनपुरी साहब, अल्लाह बरकत दे तुहानू। तुसी सारे ही मेरे मोहतरम हो। भाई आमर, जितने भी और साथी मदनपुरे तो या दाएं बाएं तो जिथों भी आए हो, अल्लाह तुहाडा ना कबूल फरमाए। आवाज नू थोड़ा जा बरीक करो, इको खोलो। पहले बड़ा प्यारा साउंड चल रहा सी, खरे की बनया? थोड़ी आवाज खोलो, इको भी दियो और बरीक करो आवाज। जो आयते मुबारका मैं तुहाडे सामने तिलावत कीती है, हुणे ही मोहतरम कारी साहब खुतबे दे अंदर, निकाह दे खुतबे दे अंदर पढ़दे पए सन। अमूमन जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम भी ये आयत खुतबा मसनूना और निकाह दे अंदर पढ़िया करते सन। इस आयत अंदर अल्लाह पाक ने कई एक मसाइल का जिक्र फरमाया है और उन्हां मसलियां दे विचों एक मसला अल्लाह पाक ने इस आयत अंदर सिला रहमी वाला बयान फरमाया है। मेरे मोहतरम भाइयों, रिश्तेदार भी इकट्ठे हुए होंगे, तुसी भी आए हो। इस बात की बड़ी असल जरूरत है कि अल्लाह सानू सिला रहमी करन दी तौफीक अता फरमाए। सिला रहमी इतना बड़ा अमल है कि सैयदना यूसुफ अलैहिस्सलाम नू जदों भरावां ने खूह अंदर सुटिया ना, ते अल्लाह पाक ने आप नू शान अता कीती, ते जदों पराए मिनिस्टर बन गए ते भरा सामने आए ते फरमाया मैनू सारे जुल्म याद ने, लेकिन ला तसरीब अलैकुमुल यौम, मैं तुहानू सारियां नू माफ कर छड़िया। इनका नाम की है भला? उच्ची बोलो, सिला रहमी। इस मोबाइल ने साड़ियां आवाज़ां करीब कीतियां ने, पर साडे दिल बड़े दूर ने। असी नमाज पढ़ने आ, पैरां नाल पैर मिलाने आ, पर दिल नाल दिल नहीं मिलांदे। बाकी सारियां चीज़ां दा ख्याल करने आ। दुआ करो अल्लाह सानू सिला रहमी करन दी तौफीक दे। इनकी एक छोटी जी मिसाल सुन लो ते फिर तुहानू कोई इंशाअल्लाह आगे गल करांगे। तुसी बाजार अंदर जाओ ना ते उत्ते फ्रूट वाले कुछ रेड़ियां ते फ्रूट लगा के बैठे होंदे ने, कुछ दुकानां ते कुछ अंगूरां दे गुच्छे उन्हां सामने लटकाए होंदे ने बड़े खूबसूरत, ते कुछ जेड़े अंगूर ने वो थल्ले एक छाबड़ी दे अंदर रखे होंदे ने। उन्होंने पूछिए ना भी आ जेडे सामने अंगूर लगे ने इन्हां दा रेट की है? वो कहंदे ने भी 400 रुपये, ते जेडे थल्ले पैणे वो कहंदे 100 रुपये भी लभ जाणगे। क्यों? क्योंकि वो जेडे जुड़े पैणे अपने गुच्छे दे नाल सिला रहमी कर रहे ने, उन्हां दी एक कीमत है, ते जदों टुट गए उन्हां दी कीमत ही टुट गई। मेरे मोहतरम भाइयों, जदों फूल दियां पत्तियां जुड़दियां ने ते एक फूल कहलांदा है, जदों टुट जांदियां ने ते फुल्लां दी कीमत ही टुट जांदी है। जदों बंदा रिश्तेदारियां तोड़ देंदा है ना, फिर बंदा अपनी कीमत ही गवा बैठदा। तो आइए गौर फरमाना, मैं इसे मौजू ते इंशाअल्लाह कुछ बातें करनियां ने, अल्लाह अमल करन दी तौफीक अता फरमाए। आवाज नू होर साफ करो, फक फक खत्म करो। दो गल्लां तुसी याद रखनियां ने, एक ते जदों नबी पाक दा नाम आए गज के की पढ़ना है? सल्लल्लाहु। ते जदों मैं कुरान पढ़ना उदों भला तुसी की पढ़ना है? सुभान अल्लाह दा माना की है भला? एक बारी हत्थां नूं चुक के आखो हां सुभान अल्लाह। तुसी आख्या ना अल्लाह पाक है, मेरा ईमान है। जदों तुसी इत्थों उठ के जाना है ना, ते बाकी गल्लां तुहानू पता नहीं याद रहन ना रहन, आवाज आनी है मेरे बंदिओ, तुसी मैनू बार बार पाक आखिया, मैं तुहानू भी गुनाहां तो पाक कर छड़िया। हुण आएगी इंशाअल्लाह आवाज।
توجہ رکھنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھ لو کیونکہ میرا ایمان ہے کملی والے دا نام سن کے امتی انج کھل جاندا ہے جویں گلاب دا پھول کھل جاندا ہے اللہ اللہ کاش سج سون تھوڑا جا ساتھ دے نا اللہ اس بائی دے زندگی اندر برکت پائے آوے تو نا چیکاں وچ مارے سون ہے اللہ برکت دے نا نو اللہ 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 جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے بھی آواز نہیں آئی پتہ لگنا چاہیے نبی پاک دے دیوانے بیٹھے نے نبی پاک دے پروانے بیٹھے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک گل تسی سارے دسنی ہے جتھے اللہ پاک دا ذکر نال نبی پاک دا ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے نا اللہ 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 کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اور کوئی مننے یا نہ مننے کوئی بڑا پیارا جملہ ہے کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا ہن پوری توجہ نال ذرا گل سننی ہے جنہیں جانا ہے پہلے چلے جاؤ تاکہ پوری توجہ رہے اللہ اللہ فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي فرمایا کائنات دے لوگو اللہ پاک دا ڈر پیدا کر لو دلاں دے اندر کس ذات دا الذی تساءلون به والارحام جن دے کولوں سوال کر دیو بیمار ہوندے ہو تے شفا دا سوال کر دیو اللہ دے کولوں مقروض ہوندے ہو تے کر دے تو دوری دا سوال کر دیو اللہ دے کولوں پریشان ہوندے ہو تے امن دا سوال کر دیو اللہ دے کولوں پہلا مسئلہ واتقوا اللہ الذی تے دوسرا مسئلہ فرمایا والارحام فرمایا صلہ رحمی کریا کرو رشتہ داریاں توڑیا نہ کر رشتہ داریاں جوڑیا کر دو بہناں لڑ پین تے صلح کروا دیا کر دو ویر لڑ پین تے صلح کروا دیا کر دو جماعتاں لڑ پین تے صلح کروا دیا کر دو جناب گروہ لڑ پین تے صلح کروا دیا کر فیصلہ بادیا یہ جڑا لفظ والارحام نا یہ قرآن پاک اندر 7 مقامات دیا ہے کہ تسی جان دے ہو نا ہفتے دے دن بھی 7 بن دینے اللہ دسنا چاندے نے 7 دن صلہ رحمی ہونی چاہی دیئے ہفتے نو بھی کر صلہ رحمی اتوار نو بھی کرو صلہ رحمی اوے بے کے میٹنگا اینا کریا کرو اینا نو لڑانا کیویں آپ اینا دی آپس اندر لڑائی کیویں کروانی ہے اوے اللہ دیو بندے ہو تسی اللہ دی زمین تے توڑن دی گل کرو گے آسمانہ تے رب تانو توڑ چھڑے گا تو اللہ دی زمین تے جوڑن دی گل کرے گا میرا رب تینو بھی جوڑ چھڑے گا کئیاں بندیاں نو لڑائی تو سوا کام ہی کوئی نہیں دعا کرو اللہ صلہ رحمی کرن دی توفیق دے
اللہ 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 توجہ رکھنا ذرا. نبی پاک علیہ السلام غار ہرا دے اندر نبی پاک علیہ السلام تے جدو پہلی وحی آئی نا تے اللہ دے پیغمبر ڈر گئے. نبی پاک علیہ السلام جلدی نال گھر اندر آئے تے نبی پاک علیہ السلام نے ماں خدیجہ نو فرمایا زمبلونی دسرونی میرے تے چادر پا دیو نا. تے ماں خدیجہ نے نبی پاک علیہ السلام تے چادر پا دیتی. اللہ دے پیغمبر آرام کر لگ پے تے جدو آرام تو بیدار ہوئے نا تے ماں خدیجہ نبی پاک کو لائیے وفادار بیوی نبی پاک کو لائیے کیا کیا دیئے اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم. چپ نہیں رہنا. اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم. اے میری جان محمد صلی اللہ علیہ وسلم. سونیا گل تے دسو نا گل کی ہوئی ہے. تے ماں خدیجہ نو نبی پاک علیہ السلام نے فرمایا خدیجہ مینوں تے اپنی جان دا بھی ڈر پے گیا ہے میں سمندر ویکھی آیا ہوں. تے ماں خدیجہ نے اللہ دی قسم چک کے آکھی ہے فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا. سونیا اللہ تانوں کدی ضائع نہیں کر سکدا. خدیجہ تینوں کیویں پتہ اس گل دا؟ فرمایا انک لتصل الرحم فیصلہ بادیو انک لتصل الرحم وتحمل الکلا. سونیا یتیماں دے بچیاں دے سراں تے ہاتھ تسی رکھ دیو. سونیا سلا رحمی تسی کر دیو. تے میں تہاڈی بیویاں اللہ دی قسم چک کے کہہ رہی ہاں جڑا بندہ سلا رحمی کردا اے اللہ کدی بھی اونوں ضائع نہیں کر سکدا. جیڑا بندہ رشتہ داریاں جوڑدا ہے اللہ کدی اونوں ذلیل کردا بلکہ عزت ہی لبدی. اللہ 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 توجہ رکھنا ذرا. ایک دوسرا مقام سنیے اللہ دے قرآن دا. فرمایا ان اللہ یامرکم بالعدل والاحسان. گلاں توجہ نال سنیاں نے. اللہ کو مینوں انج دی شے دے تہاڈی توجہ میری طرف ہو جائے اللہ تہاڈے کو پلے گل پا دے. اے گل سنیا ذرا. ان اللہ یامرکم بالعدل والاحسان. اللہ پاک حکم دے رہے نے احسان کریا کرو عدل کریا کرو. اللہ اللہ نیکی کریا کرو تے صلہ رحمی کریا کرو. اللہ ان اللہ یامرکم بالعدل والاحسان وایتاء ذی القربى وایتاء ذی القربى. اپنی بہناں نال صلہ رحمی کریا کر اپنے بھراواں نال صلہ رحمی کریا کر. فیصلہ بادیا یہ گل چھوٹی نہیں گل بڑی وڈی ہے. صلہ رحمی ایڈا وڈا عمل ہے. بندہ تے بندہ رہ گیا اللہ اس جانور نال بھی پیار کردا ہے جڑا اپنیاں نال صلہ رحمی کردا ہے جڑا اپنیاں نال نیکی کردا ہے. تو کہے گا دلیل کی ہے؟ اللہ دے قرآن اندر لکھیا ہے حضرت سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے جن بھی نال نے اور بھی مخلوقاں نال نے. ایک چھوٹی جی کیڑی دی نظر پہ گئی ہے. انہیں ویکھیا او سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے اگر میں اپنی سہیلیاں نو آگاہ نہ کیتا بیچاریاں مر جان گیاں. اپنے کھمبے تے قبیلے نو آگاہ نہ کیتا مد دتیاں جان گیاں. ایک اونچی جگہ تے کھڑی ہو گئی ہے آواز لگاندی ہے. اون دی آواز نو رب نے قرآن بنا چھڑیا ہے. کی کہندی ہے؟ فرمایا یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. اونچی جگہ تے چڑھ گئی. او میریو سہیلیو اپنی پیلاں وچ داخل ہو جاؤ اپنی کھڈاں وچ داخل ہو جاؤ. ایسا نہ ہوئے سلیمان پیغمبر دا لشکر آئے تسی مٹ دتیاں جاؤ. آسمان تو آواز آئی نی کیڑیے تو کڈی چنگی ہے اپنی نال خیر خائی پی کرنی ہے صلہ رحمی پی کرنی ہے. اللہ نے اس کیڑی دے نام دی صورت بنائی بنا کے محبوب تے نازل کیتی. قیامت تک قرآن پڑھیا جائے گا کیڑی دی صلہ رحمی دا ذکر ہوندا رہے.
اللہ ہوا چھوٹی جی کیڑی سلا رحمی کر دیے تے ایڈا وڈا بندہ متکبر بنیا پھردا ہے اللہ سلا رحمی کرن دی توفیق دے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا ہور اگے چلیے ذرا ہن نبی پاک علیہ السلام دی حدیث سننا نبی پاک علیہ السلام نے فرمایا من احب ان یبسط له فی رزقه وینسأ له فی اثره نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ پاک اودی زندگی وچ برکت پا دے اللہ پاک اودے رزق وچ برکت پا دے فیصلہ بادیو اج ہر بندہ رزق تو پریشان نظر آندا ہے کہ میں بڑا مقروض ہاں میرے روزی دا بڑا مسئلہ بنیا پیا ہے اسی کی کچھ نہیں کردے روزی دے خاطر اللہ اکبر پتہ نہیں کنے کو جادو کرنے آؤ پتہ نہیں کی کچھ کرنے آؤ باقیاں دے گاہک میری دکان تے آ جان پتہ نہیں کی کچھ ازمانے آؤ اج نبی پاک دی حدیث دا نسخہ لے جاؤ انہوں پیغام بنا لے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ پاک اندے رزق وچ برکت پا دے اللہ پاک اندی عمر وچ برکت پا دے فرمایا صلہ رحمی کریا کرے اللہ روزی بھی ودا چھڑے گا اللہ عمر وچ بھی برکت پا چھڑے گا اور ایک کہن دی گل نہیں ایک مالج نے اللہ دی قسم چکی آکھیا انہیں قسم چکی اے جڑی گل میں تواڈے سامنے بیان کر لگا بھائیو اے گل تے غور کریا دے وہ حکیم صاحب کہن لگے میرے کول ایک بندہ آیا تے او رون لگ پیا میں کیا کی مسئلہ ہے انہیں آکھا جی مینوں کینسر دا مسئلہ ہے تے سارے نے جواب دے دیتا ہے تو نہیں بچ سکدا تے تینوں جواب ہے میں سارے کولوں ہو کے آ گیا واں تے تواڈے بارے پتہ لگیا ہے کہ حکیم صاحب فرماندے نے میں نبی پاک علیہ السلام دی حدیث پڑھی تے سنی سی جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ پاک ان دی عمر وچ برکت پا دیندا ہے تے میں انہوں پوچھیا کتھے رہنا ہے انہیں آکھیا جی میں فلاں علاقے دی اندر رہنا نہیں وہ کہنے لگا میں لاہور شہر دی اندر رہنا نہیں پیچھے کتھے رہنا پیچھو کیڑا گاؤں ہے انہیں اپنا گاؤں دسیا تے کہنے لگے میں انہوں پوچھ لیا جتھے پیچھے رہنا ہے اوتھے بھی کدی گیا ہے کہ نہیں گیا اپنے رشتہ داراں بھی کدی ملیا ہے کہ نہیں ملیا اے سنیا جے گل اسی کئی اپنے رشتہ داراں نوں اس گلوں بلانا چھڑیا ہے کہ وہ ہے غریب نے انہاں کول چنگے کپ کوئی نہیں سانو چاہ پیان واسطے کوئی چنگا کھانا کوئی نہیں تے اسی بلاندے ہی کوئی نہیں اللہ اللہ کہن لگا میں انہوں آکھیا کتھے رہن لگا انہیں سارا واقعہ سنایا تے میں آکھیا کدی پیچھے گیا ہیں اپنے رشتہ داراں نوں ملیا کہ نہیں ملیا انہیں آکھیا جے صحیح گل پوچھو تے میں کنے سال تو پیچھے نہیں گیا میں کدی نہیں ملیا انہیں آکھیا وجہ کی ہے انہیں آکھیا میں امیر ہاں تے غریب بڑے نے میرے سامنے تے میرے نوکر پلیٹاں رکھ دینے تے انہاں کول تے چنگے بسرے نہیں رہن واسطے یار کاندی بیسی ہے ایک کاندی ہجو تے بیسی ہے اللہ دی قسم حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک قیدیاں دا لمبا چوڑا قافلہ ہے اون دے وچ ایک عورت ہے جڑی بار بار کہندی ہے میں نبی پاک علیہ السلام نوں ملنا ہے مینوں نبی پاک نال ملاونا صحابہ لے کے چلے گئے تے جا کے آندی ہے سونیا پہچانے اجے میں کون ہاں تے نبی پاک علیہ السلام فرماندے نے تو کون ہے سونیا تو چھوٹا جا سا تے میں تانوں کھڑایا کردی ساں میں تہاڈی بہن ہاں تے نبی پاک نے اپنی کملی وچھا دتی ہے یارو ایڈا صلہ رحمی دا پیغام دیتا نبی پاک نے تو کہن لگا میں اس گلوں ملن واسطے نہیں جاندا کیونکہ ہے بڑے غریب نے تے مالک کہندا ہے میں انہوں نبی پاک علیہ السلام دی حدیث سنائی میں آکھیا کملیا ساریاں دیاں منیاں نبی پاک دی من کے صلہ رحمی کر کے آ جتھے رشتہ دار اندے نے مل کے آ کہندا او چلا گیا 20-25 دے رشتہ داراں دے وچ رہیا ہے کسے غریب بچی دے سر تے ہاتھ رکھیا ہے کسے مسجد دیاں ٹوٹیاں تے موٹر دا کام کروا دیتا ہے اے چھوٹیاں چھوٹیاں مٹھیاں مٹھیاں اللہ دی قسم میں تے نہ نیکیاں دا نام مٹھیاں نیکیاں رکھیا ہے بندے دے من نوں جڑا سکون پہنچدا ہے کسے نہ نیکی کریا اللہ دی قسم او کسے مٹھائی
صفائی وچ بھی کوئی مٹھاس نہیں لبدی جدوں بندہ کسے نال نیکی کردا ہے جدوں بندہ کسے نال صلہ رحمی کردا ہے کہندا 20-25 دناں تو بعد واپس آیا ہے تے میں آکھیا جا رپورٹاں کروا کیا تے او رپورٹاں کروا کے آیا ہے جن دے بارے لکھیا گیا سی اے بچ نہیں سکدا مالک کہندا ہے مینوں اللہ دی قسم ہے رپورٹاں وچ لکھیا سی اس بندے دے پورے وجود وچ بیماری تے ہے ہی کوئی نہیں یہ میرے نبی پاک دی حدیث دی برکت ہے اے صلہ رحمی دی برکت ہے یارو کئی بندے اس گل تو بڈھے بیمار ہو کے مر جاندے نے ساری زندگی صلہ رحمی نہیں کرتے اسی بیمار ہاں پریشان ہاں ہر بندہ ویکھے اپنے گریبان اندر کسے نہ کسے نہ لڑیا ہے سکون نہیں لبدا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اور اگے چلیے ذرا ایک تیسرا قرآن دا مقام سننا ذرا فرمایا لا يدخلون الجنت قاتل اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا لا يدخلون الجنت قاتل جڑا بندہ قطع رحمی کردا ہے اللہ دی جنت وچ کدی نہیں جا سکدا اللہ اکبر ایک مقام قرآن دا سنیے ذرا فرمایا والذین یصلون ما امر اللہ بہ جڑا بندہ صلہ رحمی کردا ہے یعنی جڑیاں چیزاں نو جڑیاں رشتہ داریاں نو اللہ پاک نے جوڑن دا حکم دیتا ہے رشتہ داریاں جوڑدا ہے فرمایا اولئک لہم عقبی الدار میں رب نے اوندا ٹھکانہ اپنی جنت بنا چھڑیا ہے جنت لینی ہے کہ کوئی نہ جنہیں جنت لینی ہاتھ کھڑا کرو اللہ بھی سارے لینی ہے پھر صلہ رحمی کرنی ہے سارے ہی صلہ رحمی کرنی ہے اللہ وہ جنت جندے وچ ہمیشہ جوانی جندے وچ مچھلی دی پہلی مہمانی جندے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن وہ جنت جندے وچ زمردی زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بہے نے اندازہ نہ جنت کدی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اور اگے چلیے ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا جمعرات دی رات نو اے سنیا جے گل سنیا جے نمازیو تسی نہیں سنیا جے بہنا آئیاں نے او بھی سن لین میرے ویر آئے نے او بھی سن لین اللہ کرے تو تواڈے گل پلے پے جائے اللہ کو مینوں انج دی شے دے میں اپنے ویراں دے دلاں وچ گل پاواں کہ صلہ رحمی کتنا بڑا عمل ہے اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا جمعرات دی رات نو لوکاں دی اعمال آسمان وال اٹھائے جاندے نے نمازاں پڑھیاں نے آسمان وال جا رہیاں نے تہجداں پڑھیاں نے آسمان وال جا رہیاں نے فرمایا جڑا بندہ قطع رحمی کردا ہے اللہ پاک اونیاں نیکیاں قبول ہی نہیں کردے ویر جی 5 وقت دا نمازی ہے تے تیرا سکا باپ تیرے تے ناراض ہے تے نمازاں دی فکر کر لے ہر سال حج تے جانا ہے تے سکی بہن تیرے تے ناراض ہے تے حج دی فکر کر لے ہر سال عمرے تے جانا ہے تے سکی ماں تیرے تے ناراض ہے تے عمرے دا فکر کر لے اللہ اکبر اللہ میں کسے دا دل نہیں دکھانا چاہندا میں کہنا میں بھی صلاح کراں تے تسی بھی صلاح کرو اللہ اکبر اللہ کہ نہیں سمجھ آئی تے ہور اگے چلیے آؤ تانوں مدینے دی گل سناواں اللہ تانوں مدینہ وکھائے اللہ مینوں بھی مکہ وکھائے اللہ تانوں بھی وکھائے اللہ تانوں بھی مدینہ وکھائے جنہیں مدینے جانا ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اللہ تانوں مدینہ وکھائے اللہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے اللہ تھک گئے ہو
تھکے تو نہیں ہو؟ اچھا جب میرا دل کر رہا اور پڑھ دیا ہوں اللہ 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 میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں میرا دین اور ایمان مدینے میں ہے بڑا پیارا جملہ دل کے سن والا اللہ اللہ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے اللہ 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 ہن پتہ لگا بھی تسی جاگ دے بیٹھے ہو لائٹ نال پتہ نہیں سی لگ رہا لائٹ جدوں پراں گئی تے پتہ لگا بھی تسی تے جاگ دے بیٹھے ہو ہن اگلی گل کریے ذرا اللہ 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 اگلی ہور محبت دی گل سن لو مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ اللہ او دل کردائے روزے تے پاسوں ماں اس جنت تو کدی نہ اداس ہواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر مدینے دی گل سن لو ذرا مدینہ شہر تے مدینے تو تھوڑا جہا مسجد نبی دے قریب مسجد قباء ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اکبر مسجد قباء دے خطیب جمعہ پڑھاندے پے نے جویں میں تانوں تقریر پیا کرنا او جمعہ پڑھاندے پے نے گل سنیا جے تے فرماندے نے موضوع رکھیا صلہ رحمی میں بیان کردا پیا واں تے فرماندے نے جمعے دے وچ دو بندے روئی جا رہے نے کیونکہ خطیب دی نظر ہوندی ہے جویں میں تواڈے ول ویکھدا پیا واں میری ہر بندے تے نظر پے رہی ہے او جڑے پیچھے نے کچھ آندے نظر نہیں پے رہی لیکن جمعے دا سما کچھ ایسا ہوندا ہے ہر بندے تے نظر پے جاندی ہے فرماتے نے دو بندے زارو کتار روئی جاندے پے نے تے جدوں جمعہ مکمل ہو گیا میں مسجد چوں نکلیا جڑے اندر دو روندے پے سن باہر بھی زارو کتار روئی جاندے نے جپیاں پا کے روئی جاندے نے تے فرماتے نے میں کول چلا گیا میں کہ یار تہاڈا کی معاملہ ہے تسی اندر بھی روندے رہے ہو تے باہر بھی روندے پے ہو نا تے کی کہن لگے جی 5 سال تو لڑیاں تے دوویں سکے بھراواں اسی کدی ایک دوسرے نو نہیں بلایا اج تسی صلہ رحمی بیان کیتی ہے اج اسی جفیاں پا لیاں نے اج اسی صلح کر لئیے فیصلہ بادیا میں کہنا جلسہ اس چیز دا نام ہے جمعہ اس چیز دا نام ہے جدوں بندہ سنے تے پھر عمل کرنا چاہیے میرا دل کردا ہے جننے بھی تسی آپس اندر ناراض ہو اج میرے دل دی تڑپے تسی صلح کر کے اٹھونا اج جانا ہے تے صلح کر لینی ہے صلہ رحمی بڑا وڈا عمل ہے اللہ اکبر اللہ ایک آخری گل سن لو ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے دو صحابی آپس اندر لڑ پے تھوڑا جا جھگڑا ہو گیا ایک دا نام ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دا نام ہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ دونوں آپس اندر تھوڑا جا رولا بن گیا حضرت ابو بکر صدیق اپنے گھر اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر تے بیٹھیاں حضرت ابو بکر دا دل نرم ہو گیا دل وچ خیر خائی تے صلہ رحمی آ گئی ابو بکر یار تو چنگا نہیں کیتا اپنے بھرا عمر نال لڑ کے آ گیا ہے اپنے دوست عمر نال لڑ کے آ گیا ہے چلے گئے جناب عمر دا دروازہ کھڑکایا سیدنا عمر باہر آئے جی کی
پوچھنا کی گل ہے کہ حضرت ابو بکر صحیح البخاری کتاب الصلاح حضرت ابو بکر صدیق کت بن کے کھڑے ہو گئے نے عمر جی مینوں اللہ واسطے معاف کر دیو عمر جی غلطی ہو گئی ہے تے سیدنا عمر جلالی طبیعت دے سن فرمایا نہیں نہیں میں تانوں معاف نہیں کرنا میں تواڈے نال صلح نہیں کرنی چلے گئے گھر اندر حضرت ابو بکر صدیق اسے پیراں تے چلے تے مسجد نبی وچ آ گئے تے نبی پاک علیہ السلام نے ویکھیا ہے حضرت ابو بکر صدیق کتر ہوئے نے نا تے آپ دی پنڈلی تو تھوڑا جا کپڑا ہٹیا ہویا ہے تے نبی پاک فرماندے نے اج انج لگدا ہے میرے یار دا کسے نے دل دکھا دتا ہے ابو بکر جدوں ایویں ٹردا ہے نا مینوں پتہ لگ جاندا ہے کہ ابو بکر پریشان ہے واہ سونیا واہ ابو بکر میں تواڈی شان تو صدقے جاواں نبی پاک نے تواڈیاں دعواں یاد رکھیاں نے لوکاں نے کتاباں لکھ دیکھ دتیاں تواڈے ایمان تے ویکھو اے امت کس طرف جا رہی ہے حضرت ابو بکر صدیق کہے نے نبی پاک علیہ السلام نے فرمایا سونیا عمر نال معاملہ بنیا ہے میں صلح دا پیغام لے کے گیا تے عمر نے رد کر دتا ہے اے سنیا جے گل سنیا جے اوتر بیٹھیاں بیٹھیاں حضرت عمر دا بھی دل نرم ہو گیا تے صلہ رحمی آ گئی ہے دل نرم کیوں نہ ہوندا رحماء بینہم اللہ پاک نے تے دل نرم کر دیتے نے یارو او تے ساڈے دل سخت نے اسی بھراواں دیاں ڈیڈ باڈیاں ویکھ کے بھی معاف نہیں کر دے اے تے ساڈے دل سخت ہو گئے نے اسی سکیاں بہناں نوں عید دے دن ہی نہیں بلاندے او تے ساڈے دل سخت ہو گئے نے اسی جنازے اٹھ دے ویکھ کے بھی معاف نہیں کر دے اللہ اکبر حضرت عمر بھی چلے گئے تے جناب عمر دا دروازہ ابو بکر دا دروازہ کھڑکایا گھر وچ نہیں ملے تے دل وچ خیال آیا ضرور نبی پاک علیہ السلام کول گئے ہون گے کیونکہ جدو ابو بکر نوں پریشانی آندی ہے نبی پاک علیہ السلام کول ابو بکر جاندے نے آ گئے مسجد نبی دے اندر اے سنیا جے فیصلہ بادیو نبی پاک نے ویکھیا حضرت عمر مسجد اندر آئے نے تے نبی پاک دے چہرے دا رنگ سرخ ہو گیا ہے اللہ دے پیغمبر منبر وال جان لگ پے نے تے حضرت ابو بکر صدیق دے دل وچ پھر بھی صلہ رحمی آ گئی ہے صحیح البخاری وچ لکھیا جے اللہ تانوں بخاری پڑھن دی توفیق دیوے کتاب الصلاح وچ لکھیا ہے حضرت ابو بکر صدیق پیراں تے نہیں بلکہ گھٹنیاں تے بل کھڑے ہو گئے نے ہاتھ بن کے آندے نے سونیا عمر نوں کچھ نہ آکھیا جے سونیا میں عمر نوں معاف کر دیتا ہے اج تسی منبر وال جا رہے ہو تے اج کوئی جملہ بول دیو گے عمر دے بارے فرمایا نہیں نہیں میں منبر تے ضرور جاواں گا میں گل کوئی ضرور کراں گا نبی پاک علیہ السلام منبر تے بیٹھ گئے اللہ دے پیغمبر نے ایک خطبہ پڑھیا ہے تے نبی پاک ٹائی مار کے رون لگ پے نے نبی پاک دے صحابہ بھی رون لگ پے نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیو ایک وقت سی تسی مینوں پتھر مار دے سو کوئی بندہ میرا ساتھ دیندا سی اوندا نام ابو بکر صدیق ہے تسی مینوں گالیاں کڈ دے ابو بکر میرا ساتھ دیندا تسی مینوں پتھر مار دے ابو بکر میرے حصے دے پتھر کھا لیندا اج ابو بکر دا دل کیوں دکھایا جاندا ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا گل اس دکھ اس چیز دا ہے ابو بکر صدیق صلح دا پیغام لے کے گیا تے رد کیوں کیتا گیا ہے فیصلہ بادیا یہ نبی پاک دے صحابہ نے انہاں دے جیب اندر جنت دے ٹکڑ نے آپس اندر ناراضگی ہوئی ہے صلح دا پیغام رد کیتا ہے نبی پاک دے چہرے دا رنگ ہی بدل گیا ہے دسنا میری تیری کی اوقات ہے آج تیرے بوے تے تیری بہن آئے آج تیرے بوے تے تیرا پرا صلح دا پیغام لے کے آئے تیرا نہ کریا کر یہ نہ کیا کر ایک مطلب تو آیا ہے یہ نہ کیا کر میری دولت ویچ کے آیا ہے نہیں نہیں ہوتی اللہ دا ڈر لے کے آیا ہے اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَأَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا اللہ اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے اے چاندی شار نے اینڈ تے فرمائشی ایک باری گج کیا کو سبحان اللہ سنا دیا کہ نہ سناواں
تھکے تو نہیں ہو؟ ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ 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 توجہ رکھنا ذرا غور کر دے جانا خدایا تیری شان عالی نرالی کہو سبحان اللہ اس تو بعد مکہ مدینے دے بھی شعر سناواں گے پہلے ہم سن لو کہو سبحان اللہ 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 خدایا تیری شان عالی حاجی راشد صاحب بڑے قیمتی شعر نے ہیں اللہ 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 خدایا تیری شان عالی نرالی تو دوواں جہانا دا خالق مالی اللہ اللہ یہ سارے نبی تیرے درد سوالی تیرے ذمے انعام دی ہیری کھوالی تو دوواں جہانا دا خالق صدامیں یہ سارا نظامی تو کلا چلاویں کسے دی دخل وچ ردی بھی کوئی نہیں کسے دی پائی والی پتی بھی کوئی نہ پتہ نہیں کدوں تو دنیا بنائی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی لکھائی جمے تے لکھائی موئے لکھائی موئے تے لکھائی جمے لکھائی جمے تے لکھائی موئے خزانے تیرے پھر بھی خالی نہ ہوئے اجے سلسلہ جاری جمن مرن دا سوادا گیا نا خدائی کرن دا اللہ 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 اگلا جملہ اس تو پیارا ہے اللہ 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 عرب خرف کیتے تو انسان پیدا عرب خرف کیتے تو انسان پیدا یہ لکھائی قسمان دے حیوان پیدا یہ بغیار تے شیر چیتے ہزارہ اللہ درندے پرندے کی تارا یہ لکھان دی تعداد جنہ دی آئی یہ کنے نثار حسابی نکائی تو ایک ایک جیتائی روزی پوچھائی تو ایک ایک جیتائی روزی پوچھائی اے تینوئی پھبدی تیری بادشاہی اے تینوئی پھبدی تیری بادشاہی پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا تینوں پوچھنے نو ہے جی کردا میرا تینوں پوچھنے نو ہے جی کردا میرا کیویں کلیاں لگدا دل تیرا کیویں کلیاں لگدا دل تیرا اے نیندر جی نعمت تو خود ہی بنائی پر تینوں تے اج توری نیندی نہیں آئی ہمیشہ رے آئے ہمیشہ روے گا ہمیشہ روے گا ہمیشہ رے آئے پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے کیسا رہنے سہنے دا ہے ڈنگ تیرا کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا میں ملنے دی خواہش بھی کردا زبانی مگر یاد مینوں لفظ لن کرانی اسے گلوں ڈردا سفارش نہیں کردا تیرے ملنے دی گزارش نہیں کردا تیرے ملنے دی گزارش نہیں کردا حشر نوں فضل کرم سرکار تیرا بہشتاں چ کرنا ہے دیدار تیرا اللہ جنتا چ اپنا دیدار فرمائے اللہ دیدار نصیب فرمائے تھک گئے ہو کہ نہیں پھر آکو سبحان اللہ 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 توجہ رکھنا ذرا یہ بڑی پیاری نعت ہے بڑی دل آ کے سن والی ہے اللہ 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 چمکدا مکھڑا تے زلفاں کالیاں چمک اللہ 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 چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دس دیاں نشان ایتاں پیاریاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں چمکدا مکھڑا تے
زلفاں کالیاں دستیاں نشان ایتاں پیاریاں. اور بڑا پیارا جملہ اللہ اللہ موسیٰ دی معراج ہوئی دور تے موسیٰ دی معراج ہوئی دور تے سونے نو رب کول واجاں ماریاں چمکدا مکھڑا تے زلفاں ماشاءاللہ ماشاءاللہ یہ تو کاڑا ہے اللہ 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 چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دستیاں نشان ایتاں پیاریاں. اور دیکھ لو کائنات نظراں پھیر کے دیکھ لو کائنات نظراں پھیر کے نہیں پایا شان نوری ناریاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں. پھر آکھو سبحان اللہ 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 میں قربان جاواں. یہ بھی فرمائشی میرے بھائی عثمان نے کیا سی بھی تسی شیر بابا پڑھنے نے اے اللہ سارے دی محبت قبول فرمائے. میں چاہنا تھوڑا تھوڑا میٹھا پا دیاں تھوڑا تھوڑا مکس کر دیاں. اللہ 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 توجہ رکھنا ذرا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا کہ سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملتی مثال کوئی نہیں. اللہ اللہ کہ جگتے بہاراں آیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بڑھ کے طبیب آیا. ایڈیاں شانہ والا سونا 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 ایڈیاں شانہ والا ہونا ہن لال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملتی مثال کوئی نہیں. کہ سونا نورانی مکھڑا سونا نورانی مکھڑا چن بھی شرماندائے انگلی ہلاوے چن ٹکڑے ہو جامدائے انگلی ہلاوے چن ٹکڑے ہو جامدائے. ایڈیاں شانہ والا سونا ایڈیاں شانہ والا ہونا ہن لال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملتی مثال کوئی نہیں. پھر آکھو سبحان اللہ اللہ تانوں مکہ بھی بخائے مدینہ بھی بخائے. اللہ اللہ دن کولوں ود لوکو رات ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی. اللہ اللہ جیڑا بھی کوئی دیکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوکو ٹھر جاندا سینہ ہے. اللہ اللہ جیڑا بھی کوئی دیکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوک ٹھار جاندا سینہ ہے. کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوک رات ہے مکے دی. بڑا پیارا جملہ اللہ تانوں مکے بلا بلا کے زمزم پلائیو جی آکھو آمین. اللہ اللہ حرم دے وچ لوک زمزم پانی ہے حرم دے وچ لوک زمزم زمزم پانی ہے زمزم پانی دی عجیب کہانی ہے زمزم پانی دی عجیب کہانی ہے. کہانی جے سناواں کہانی جے سناواں نہیں بات مک سکدی. دن کولوں ود لوک رات ہے مکے دی دن کولوں ود لوک رات ہے مکے دی. پھر آکھو سبحان اللہ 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 خالقاں تیریاں نے سب مہربانیاں خالقاں تیریاں نے سب مہربانیاں. اللہ تیری شان نو ویکھاں جھک تے کل جہان نو ویکھاں اللہ تیری
شان نو ویکھا جھک کے کل جہان نو ویکھا جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھا شان بیبیاں بیویاں دی شان بیبیاں بیویاں دی اللہ دے قرآن چ ویکھا مومنا دیاں ماواں نے مومنا دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں پھر آکھو سبحان اللہ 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 ہمارا تا خدا اور کیا چاہیے ہمارا تا خدا اور کیا چاہیے بڑا پیارا کہ جھنا لگائے تسی چپ نہیں رہنا عقیدے دی گالاں لگیے بڑی پیاری گالاں لگیے نبی پاک دی شان دی گالاں لگیے ساڈے رہبر دی گالاں لگیے میرے پیر دی گالاں لگیے اللہ اللہ ہمارا تا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اللہ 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 بابا جی زندگی اندر برکت پائے اللہ تہاڈی زندگی اندر بھی برکت پائے اللہ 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 ہمارا تا خدا اور کیا چاہیے رہنما کون ہے رہنما رہنما مصطفیٰ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما جن کے آنے سے بے بہشت کھولے جن کے آنے سے بے بہشت کھولے ہم کو ان کے سوا اور کیا چاہیے اللہ ماشاءاللہ جماعت بہت ہی پیارے خطیب ماشاءاللہ جماعت بہت ہی پیارے خطیب میرے ویر مولانا آصف نویر محمدی صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی اندر برکت پائے اچھی آنکھو آمین بات گل ختم ہونے لگی اللہ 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 ہمارا تا خدا اور سارے کو رل کے پڑھ لیے ہاں ہمارا تا خدا اور ہتھاں نو بلند کر کے پڑھ لیے ہاں ہمارا تا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے آخری شعر سنو پھر آنکھو سبحان اللہ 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 شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل حلف میں اکمل جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم اے جملہ تھی سارے پڑھنا ہے تاکہ محبت کا ثبوت آ جائے پتہ لگے کملی والے دے دیوانے بیٹھے نے پتہ لگے کملی والے دے جناب پروانے بیٹھے نے اللہ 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 شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل شکل میں اجمل جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم آقا دلارا نبیوں میں نارا آقا دلارا نبیوں میں نارا آنکھوں کا تارا دل کا سہارا اللہ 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 آقا دلارا نبیوں میں نارا آقا دلارا نبیوں میں نارا آنکھوں کا تارا دل کا سہارا جامع
مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم، جس نے بھی میرے نبی کی اصلاح رہنی، جس نے بچھائے راہوں پہ کانٹے، جس نے بچھائے راہوں پہ کانٹے، کالی دی پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم، ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ پھر آنکھو سبحان اللہ، ایسی رفینڈ والی گل، اللہ اللہ اللہ، نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیورنا نہ ماں بندیا، ہر شے آخر مک جانا، ایک رہنا ہی رب دانا بندیا، نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیورنا نہ ماں بندیا، اج مٹی پیرا تھلے ہے، کل مٹی تھلے تو ہونا، جد پتا ہے سب نے ٹر جانا، پھر کاندے لئی رونا تونا، اڈیگ دیاں قبراں بندیا، اڈیگ دیاں قبراں بندیا، اڈیگ دیاں قبراں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دانا بندیا، نہ تو پرہنی نہ چھاں بندیا۔ بڑا پیارا جملہ ہے، اللہ دی قسمیں اے جنہیں تسی کٹھے ہوئے بیٹھے ہونا، کہ تانوں کٹھیاں کرنا تہاڈی آخرت نوں یاد کروانا ہے، تانوں کامیابی دی طرف لے کے جانا ہے۔ اللہ اللہ، جو پھل سویرے کھڑتے نے او شاماں نوں مرجا جاندے، اے جھوٹے دعوے سب بندیا ایک پل وچ روند مکا جاندے، کل تین ہاتھ تیری تھاں بندیا، قبر والی کل تین ہاتھ تیری تھاں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دانا بندیا، نہ تو پرہنی نہ چھاں بندیا، او تو منہ چو رب رب کرنا ہے، کدی من اپنے وچ کریا کر، کدی گلیاں بہ کے رب سامنے رویا کر، کدی دلوں ہو کے رب نو منایا کر۔ اللہ اللہ، او تو منہ چو رب رب کرنا ہے، کدی من اپنے وچ کریا کر، جو قرآن نے تینوں دسیا ہے اوندے تے عمل بھی کریا کر، اوندے تے عمل بھی کریا کر، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دانا بندیا، نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیورنا نہ ماں بندیا۔ اللہ کی دعا ہے میں جو بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق دے۔ اللہ جتنے کوئی آپس اندر لڑے نے اج وعدہ کرو اللہ نال کہ اللہ انشاءاللہ صلح کرنی ہے، اللہ معاف کرن دی توفیق دے۔ اللہ اس مجلس کیڑا نہ تے شیر کوئی بھی اچھا اچھا میرے خیال میں ہوں شیخ صاحب آ گئے نے، چلو ایک شعر دی ہور فرمائش ہے، ذرا پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ مائیا ہن پتہ لگنا جے تو تسی تھکے پہ ہونا تو پھر نہیں تسی بولنا، پر ہن جا کے ثبوت دیو، لاہور تو مہمان آئے نے بڑا سفر کر کے، اللہ بھائی دی عمر اندر اللہ علم اندر برکت پائے، اچھی آنکھو آمین۔ اللہ اللہ مائیا مینا دا جو لانے ساری دنیا تو بے مثالے، اللہ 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 مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، کل مقدران دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں، سونا مکھڑا سونا مکھڑا سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے، بھائی آمینہ دا
جو لالے ساری دنیا تو بے مثال ہے. اللہ کی دعا ہے بھائی شکیل شفیق جنہ دی انقاء دا موقع اللہ انہ دی عمر اندر بھی برکت پائے. اللہ اس جوڑے تے اپنی خاص رحمتہ نازل فرمائے. جتنے تسی آئے ہو اللہ تھوڑی پریشانیاں دور فرمائے. وما علینا الا البلاغ المبین. یہ تھے حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب